مجمع او گلی بری پئی ہے، مخلوق کی مخلوق ہے. سید تے امتی کوئی فرق نہیں ہے، صرف فرق نہیں زمین آسمان. کئی بندے صرف انہاں سیداں نوں جھک دین جنہاں کول پیسہ چوکھا ہوں. سید باویں امیر ہے تے باویں غریب ہے، او دی اطاعت تواڈے اُتے واجب ہے. اولاد بطول سمجھ کے میرے بیٹے جلدی بن. قصیدہ میں سناون لگا بڑا چنگا جا. بندہ چنگا وہ ہوندا جڑا نیک صلاح چ دے. ڈیرے والوں تواڈی دھرتی چ میں صلاح چنگی چ دیواں تے وات راضی رسو گئے. ماشاءاللہ تواڈی بالکل سلو ہو گئی. سرداراں نوں من لے، سرداراں نوں چنگا رس نہیں تو قرآن دی قسمیں رڑیاں ہو ویسے.